فرماتا تھا کہ یہ جو مرضی پڑھنا، بلکہ امام شافعی رحمۃ اللہ علیہ کے پیروں نے آخیا اگر فرض ہی پڑھتا تو وقت گنجائش وقت اجے کافی ہے، مڑ کے بھی پڑھ سکتا، وہ بھی توڑ دینی چاہیے۔ ماں کی آواز پہ چھڑ دے انہوں گل سنے، ماں تو وڈا درجہ اس دنیا کسی کا اے ہونی میرے بھائی آ کتاباں لے کے بیٹھے مولوی شفیع اللہ انہوں کی بیوی فوت ہو گئی، میں جنازے تے گیا قبرستان، اتنے میں قبر تے ویکھیا کہ لکھ کے لایا، اور امریکہ دے اندر بھی طیبہ ضیاء بچی وہ بھی کالم آتا اخبار دے اندر نوائے وقت اس بھی وہ شعر لکھا، اس قبر تے بھی میں ویکھیا، اس کالم تے پڑھیا، بہت اعلیٰ گل کی، پتر پاویں زمانے دا غوث ہوے نہیں ماں دی پیر دی خاک ورگا۔ اگر وہ زمانے دا سب تو بڑا ولی بھی ہے نا، پتر پاویں زمانے دا غوث ہوے نہیں ماں دے پیر دی خاک ورگا، ماں دے نال برابری کر سکتا۔ اس تو اللہ دے رسول علیہ السلام نے گفتاں مقصود حرف کن مکان زیر پائے امہات آمد۔ علامہ اقبال فرماتے ہیں جدی خاطر رب نے دنیا بنائی سمجھا کہ ساری دنیا کا سردار اللہ دے رسول پاک علیہ السلام کی فرمایا کہ جنت بچو کتوں تسی لبدے پھر، اور کیا بھی انہوں جڑا جہاد پہ جا رہا تھا، جہاد تو وڈی کوئی اسلام نے کی نہیں، جان دین ایک بندہ جانا ضرورت الاسلام کیا انہوں، مگر جب انہوں نے آخیا اللہ دے رسول میں نے اجازت دیو جہاد پہ جانا، فرمایا تیرا کوئی ہے گا؟ انہوں نے آخیا ہاں ماں ہے، تو فرمایا جا وہ پیراں نال چمٹ جا، جنت تیری جڑی ماں دے قدماں تھلے، تو کہڑے جہاد میں جانا، ماں دی خدمت کے فرض ماں فإن الجنت تحت رجلین، ہاں وہ نال چمٹ جا دی خدمت کر، جنت دے پیر جڑے نا دروازے اتھے، گفتاں مقصود حرف کن مکان زیر پائے امتش امہات آمدنا۔ فرمایا سردار جڑا کائنات اللہ دا حبیب نے کی کیا، گفتاں مقصود حرف کن مکان زیر پائے امہات آمد، جنت میاں ماں دے قدمہ